تے گئے نے ہوئی رجب دے حوالے نال کراتے جبریل امین لین واسطے آئے تے کیویں جگایا آپ نو مہانی دے گھر یا حتیم دے اندر لیٹے ہوئے سن تے جبریل کی آندا ہے محبوبا میری طرف دیکھنا ہے میرا بیٹا محبوبا آج فلکاں تے آ رب فرمیندہ ہے رب فرمیندہ ہے تو جو منگ سینگے کر سا یاری عطا رب فرمیندہ ہے گل سنے کو شعر پڑھدا کی جبریل ارادہ بھائی کیویں اٹھ سی یار خدا دا کیویں اٹھ سی یار خدا دا چمتلیاں سونا یار جگہ رب فرماؤندا ہے کنی شان ہے کملی والے دے تے گل مک گئی نا منشا صاحب شیخ القرآن مولانا حسین اللہ غری کرامت کرے تھے یاد آندے نے سارے نبی مسجد اقصی دے اندر جمع ہو گئے نے ہن اللہ جانے جماعت کنے کرانی ہے جویں جلسہ ہوئے نا تے کئی مولوی جمع ہو جان تے نماز دا ٹائم ہوئے تسی کہو گے پتہ نہیں ساقی صاحب جماعت کران گے پتہ نہیں سلفی صاحب کران گے منشا صاحب کران گے سرفراز حیدر پتہ نہیں کون بنیامین عابد سیف اللہ کیڑا مولوی جماعت کرائے گا اے نماز دے ٹائم تے مولوی اکٹھے ہو جان لیکن نماز دے ٹائم تے سارے ہوندے بولو نہیں ہوندے کدھر اتفاقی کٹھے ہو جان کیوں سلوی صاحب جے کدھر کٹھے ہو جان بزرگوں تے اللہ جانو جماعت کون کرائے گا جماعت اے ہن سارے نبی پیغمبر کٹھے ہوئے بیٹھے نے کون اگے مصلی تو ہوئے گا رب نے کیا جبریل ہو رہا جی رب جری فرمایا اعلان کر پر جڑا تینو میں آکھے وہ اعلان کر جبریل اگے آ کے آندا ہے حضرات پیغمبران اسلام سن لو ضروری اعلان حضرات پیغمبران اسلام سن لو ضروری اعلان اے اعلان رب دی طرفوں کران والے رب رحمان حضرات پیغمبران اسلام سنو سنو ضروری اعلان کیا اعلان ہے جبریل آندا ہے جتھے ہووے سونا اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا کنے مسئلے حل ہو گئے جنگی صاحب کنیاں گلاں حل ہو گئی نے کنے مسئلے حل ہو گئے نے کنیاں باتیں دے اندر حل ہو گئی نے عقل مند بندے نوں اشارہ کافی ہوندا ہے نا مولوی محمد حسین صاحب تے فرماندے گئے نے فرماندے نے تساں آپ ہی فیصلہ اے جڑے اے بیٹھے ہو باہر تک اوے تساں آپ ہی فیصلہ کر لینا ہن مجلس خاصاں آمادے ہائے ہائے اے مجلس خاصاں آمادے جتھے نیویں پالے نبیاں نے کی جرت اوتھے اماماں دے او جنوں ملے حضور آقا دی کی لوڑے اونوں غلاماں دے او یا من حدیث سونے دی تینوں عظمت ملے سلام